اللہ ساتھی اولاداں نو حافظ قرآن بنا اللہ ساتھی اولاداں نو حیادار بنا اللہ دین دا مجاہد تے قاری بنا اللہ ساتھی اولاداں نو اللہ میرا ویر بھائی خالہ بنی رحمت دینا نیک پتر عطا فرما اللہ نیک بیٹا عطا فرما شان شاہ جنہاں نو اولاداں دتیاں نے اللہ بڈھے ویلے باپیاں دا حیا کرن والا بنا اللہ سفید والا دی قدر کرن والا بنا اللہ بڈھے تے جنات کوئی پکڑنے والا بنا اللہ جتنے بچے ہاتھ چک کے بیٹھے نے اللہ سارے بچیاں نو دین دا عالم بنا اللہ میرا بابا بہناں نو حیادار بنا اللہ جنہاں نو اولاداں دتیاں نے نیک بنا شہر شاہ جنہاں نو اج ماپے نظر نہیں آ رہے اللہ انہاں تے راضی ہو جا اللہ میرا دل جدی برباد پا گیا ایکسیڈنٹ دے نال اللہ چڑھائی جاندیاں تیاریاں کرنے والا اللہ اج میرا دل قبرستان چلا گیا اللہ سنو جواب تے راضی ہو جا اللہ جنہاں نے وقت چکے رہے اللہ عیدانوں تے ماپے یاد آتے ہیں اللہ سب دل جتنا مرضی انسان ہو گئے آخر جات والا عبودیات سکھاتی ہے اللہ خرمات یاد آتی ہے اللہ اج جنہاں نو عید ملنے والا باپ نظر نہیں آ رہا اللہ باپ نظر نہیں آ رہی اللہ اونا مٹی دیا ڈھولیاں دے تھلے اللہ کروڑا رحمت کا نزول فرما اللہ تینو 14-18 سال ہو گئے تیرے دین دی تبلیغ کردے 12 سال دی عمر میں اللہ میں جمعہ پڑھانا شروع کیتا اللہ 7 سال میرا باپ میرے پیچھے عید کرن والا اللہ نائی دا سلام پھیرنا سا سب تو پہلے اٹھ کے کدے تے لاتا سی اللہ اج 7-10 سال ہو گئے میں سلام تے پھیرنا وا اللہ اٹھ کدے تے لاتا والا اللہ جو کوئی نظر نہیں آتا اللہ میرے بوڑھی قبر تے رحمت کا نزول فرما اللہ میرے ویر شوائب تے راضی ہو جا اللہ انہاں نو اج باپ بہنا بھائی اولادا بچے رشتے دار محلے دار دوست احباب اللہ جنہاں دے پیارے وفا پاوے اللہ میرا ویر نفر اللہ دا عزیز و کارم کریم جواب تھوڑے دن پہلے روڈ ایکسیڈنٹ نال وفا پا گیا اللہ اس جواب کے گھر والوں نو صبر جمیل عطا فرما اللہ دی قبر نو جنت دا باغ بناوا اللہ جنہاں دے باپے وفا پا گئے اللہ دا دعا کر دیا نے راضی ہو جا اللہ راضی ہو جا اللہ سارے پیار آپ راضی ہو جا اللہ اسی بے بسا اللہ اسی قبرات جا کے نہیں گر سکتے کی حال ہو رہا ہے اللہ تیرے نبی کا فرمان قبر سب پارے پسلیاں پا دینی قبر تے سپا دا کھویا دا گھر قبر تے آخرت دیا منزلوں چ پہلی منزل دا نام اللہ سارے پیارے گناہگار سا اللہ سی گناہگار پر تو بخشنہار اللہ سارے پیارے تے راضی ہو جا اللہ میرے پوتے راضی ہو جا اللہ آخر میرے باپ کی 64 سال عمر ہو گئی سی اللہ وجود کمزور ہو گیا سی اللہ اقلال کا باپ گیا واپس آیا اللہ کمزور ہڈیاں تے رحم فرما اللہ پوشیدہ ہڈیاں تے رحم فرما اللہ جنہاں تے پیارے وفا پاک اللہ درجات بلند فرما اللہ کشمیر فلسطین غزہ تے مظلوماں کی مدد فرما
مجاہد لڑنے دے واقعے کا سر بن جا اللہ میرے شہداء کا قدمہ قبول فرما اللہ مسلمان یہود نصارا میں جتھے لڑ رہے اللہ کا مسلمانوں فتح نصیب فرما اللہ اس کا رہتی دنیا کی کر آباد فرما اللہ اس کا رہتی دنیا کی کر بندہ بہتارا بنا اللہ جتنا تیرا اتنا پیارا گھر بنایا اللہ دن رات محنت کی میرے جوانوں کی اللہ میری جماعت اللہ نوجوان اللہ میری جماعت بزرگ اللہ میری اماں پیدا نے خرچ کیا اللہ میرے جوانوں دن رات محنت کی اللہ ان کے منر کے بدلے اللہ اجر عظیم عطا فرما